سونے دے تے لگے کرے گا ٹیکس. اچھا آپ لوگ بڑے سونے لگ رہے ہیں, کیا بات ہے؟ آپ لوگ سونے ہو کہ میری چوائس خراب ہو گئی ہے؟ سونے دے تے لگے کرے گا ٹیکس. عاشقاں دا پوائنٹ فورم بنانا ہے. آجو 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 جنہ ٹیکس بچانا ہے. آج کڑیوں مان دیو گلا سانو جوائن کر دے. پر سائن کوئی کر دے سانو جوائن. آجا سانو نال نچ سونی آجا کیتے تیاری ہے. سوال دکھو کہ نارا ساڈا عشق ہے. اور کتے جاؤ گے کہ بڑا بڑا رسک. میں بولوں گا نارا ساڈا, آپ بولیں گے عشق ہے. نارا ساڈا, نارا ساڈا, نارا گو گے کہ نارا ساڈا عشق ہے. اور کتے جاؤ گے کہ بڑا بڑا رسک. ادھی کو کمائی تے کلرکاں نوں جائے گی, باقی دی شٹاواں تے وکیلاں وچ جائے گی. ابھی ادھی رات تیری اکھ کھلے گی نہیں جدوں نیب وچ فائل میری جائے گی. کر کے پر سائن کڑی نہیں کر لے سانو جوائن. آجا ساڈے نال نچ سونی نہیں آجا کتے تیاری ہے. چھوٹی چھوٹی عاشقی دا فارم فل کر کے فوٹو شوٹو لا کے ساڈے کول بھجوا دے. چٹیاں تے سونیاں نوں پاس ہی رعایت, چٹیاں تے جینیاں کو تھوڑی جی شکایت. چھتی چھتی عاشقی دا فارم فل کر کے فوٹو شوٹو لا کے ساڈے کول بھجوا دے. چٹیاں تے سونیاں نوں پاس ہی رعایت, چٹیاں تے جینیاں کو تھوڑی جی شکایت. پیار دی پالیسی تھوڑی کیتی آپاں چینج, 16 تو 28 تک پیار والی رینج. 16 سے 28 والے کدھر ہیں؟ ادھر بھی بہت سارے ہیں. پاکستان کی آبادی اس وقت دنیا کی سب سے ینگ آبادی ہے. پیار کی پالیسی تھوڑی کیتی آپاں چینج, 16 تو 28 تک پیار والی رینج. اور کئی بزرگ ادھر بیٹھے بیچارے نیچے دیکھنا شروع ہو گئے. ہوگئے جو عاشقاں دا اپنا مقام ہے, انہاں لئی بنایا سب وکھرا نظام.